جو کہ شہر کاموں کی سے آئے ہیں، شعر ربانی، حق و صداقت دی نشانی، خطیب لسانی، محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ، ان کے آنے سے قبل ایک نعرہ زوردار ہو جائے تاکہ حضرت ربانی صاحب حافظہ اللہ کو علم ہو کہ میں اہل حدیث کے علاقہ میں، اہل حدیث کے ضلع میں پہنچا ہوں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ یہ ایک چھوٹی سی ریکویسٹ ہے، ڈاکٹر فاروق صاحب اور حاجی مرتضی ضیاء صاحب جو کہ سعودی عرب سے ہمارے مہمان آئے ہیں، ان سے اپیل ہے کہ وہ اسٹیج پر تشریف لے آئیں۔ السلام علیکم۔ ایدی ایکو تے بیس بند کر دو بھائی۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد
بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر فرمایا، اس مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے جس ذمہ داری اور جو ذمہ داری آپ دے کندھیاں تے اللہ نے ڈالی کہ میرے محبوب دعوت و تبلیغ دا سلسلہ جاری رکھنا، حق دی دعوت تو لوگاں نو آشنا کرنا، پیغام حق ہر گھر تک پہنچانا، اور جان دے ہو کہ اے دے بدلے آپ نو قدم قدم تے امتحاناں چو گزرنا پیا، آزمائشاں چو گزرنا پیا، دکھاں تے پریشانیاں دا سامنا کرنا پیا۔ نبی علیہ السلام نو روحانی تکلیفاں بھی دیتیاں گئیاں، جسمانی دکھ اور تکلیفاں نال بھی آپ نو دوچار ہونا پیا۔ ان تمام حالات دے باوجود پیارے پیغمبر علیہ السلام نہ اپنا مشن چھڑے نہ اپنی دعوت چھڑیے اور نہ یہ پیغام سنان تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام باز آئے نے۔ میرے بھائیوں، میرے برادر، حضور علیہ السلام آپ نے کوہ صفا تے دعوت دا آغاز فرمایا، اور انداز الفاظ ذرا غور کرنا۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے قولو لا الہ الا اللہ، مکے والو میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہوں، تے میں دعوت لے کے آیا، میں پیغام لے کے آیا۔ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، رب دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں، رب دے علاوہ کوئی نفع دینے والا نہیں، اللہ دے علاوہ کوئی نقصان پہنچانے والا نہیں۔ میں دعوت لے کے آیا، اور حضور علیہ السلام نے نا ابتدا دے اندر پہلے جڑے سال گزرے نے نا تقریباً 3 سال تک اللہ دے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ ہو، کرو تھوڑی جی ہمت، صلی اللہ ہو
علیہ وسلم ہے کیمرے شیمرے والے اور دوسرے ساتھی انتظامیہ دے انہاں دے جڑے مسائل نے وہ خود انہوں حل کر لین گے. تسی توجہ میرے ور رکھو. میں انشاءاللہ کوشش کراں گا بھی بڑی جلدی اپنی گفتگو نو اختتام دی طرف لے جاواں, لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نہ بیٹھو. اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 3 سال تک کم و بیش حضور علیہ السلام نے اندر کھاتے خاموشی نال اپنی دعوت نو لوگاں تک پہنچایا, اور اس انداز نال کہ حضور علیہ السلام جڑے بڑے با اعتماد لوگ ہوندے نے نا کہ جنہاں دے بارے بندے نو پتا ہوندا ہے وی میں انہاں نال گل کر لواں تے اے میرا راز ہی رہن دین گے, گل اگے نہیں کرنگے. حضور علیہ السلام دعوت دین دے اور دعوت دا انداز کی ہے. آمنہ دے لال علیہ السلام فرمان دے اللہ نو من لو, اللہ ایک تے میں اللہ دا رسول بن کے آیا ہاں. جے تے من لو تے فابہا, تے جے نہ منو تے اے گل اپنے تک رکھے آجے, اگے نہ اے گل کرے آجے. اور تو انہوں پتہ ہے نا بعض لوگاں دا میدا اینا کمزور ہوندہ ہے او جنی دیر گل اگے سنا نہ لین روٹی ہضم ہوندی چھتی کی تیا روٹی نہیں ہضم ہوندی جنہ چر گل اگے پہنچا نہ لین سنا نہ لین. حضور علیہ السلام اس انداز نال اللہ ذوالجلال دا پیغام لوگوں تک پہنچا رہے نے. ہن رب العالمین ایک آرڈر نواں جاری فرمایا. اللہ فرمان دے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ اے میرے محبوب پیغمبر جی اپنے رشتہ داروں اپنے قریبیاں انہوں ڈراؤ, انہوں تک اللہ دا پیغام پہنچاؤ. تے ہن کائنات امام علیہ السلام نام لے لے کے آپ فرما رہے نے یا کعب بن لؤی انقذوا انفسکم من النار فإني لا أغني عنكم من الله ایک قابل ویدی اولاد گل سن لو, اپنے آپنو جہنم دے کولوں بچا لو. تے جے تو آڈے اپنے عملی چنگے نہ ہوئے تے میں محمد اللہ دا نبی بھی تو انو نہیں بچا سکاں گا. ہن سوالے پیدا ہوندہ ہے کہ چلو اے تے دور پار دے رشتہ دار نے, کوئی تعلق واسطے والے نے, تے جیڑے بڑے قریبی تے خونی رشتے نے تے بڑے قریب دے رشتے نے, ہو سکتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اور نواستے نرمی فرمائی ہوئے. نانا ٹنگشا والے ہو, اردہ گرد تو آن والے ہو, پروانے ہو, قرآن دے ہو, میرے آقا علیہ السلام دی زبان تو نکلے الفاظ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ. تے آجڑی سوچ اساں بنائی ہے نا کہ کوئی لوڑ نہیں جی عمل کرن دی, نماز دی لوڑ کوئی نہیں, اے دل دی نماز ہی ہوندی ہے, روزے دی لوڑ نہیں, حج دی ضرورت نہیں, اور جناب صدقات خیرات کوئی ضرورت نہیں اینا چیزاں دی, بس دل دی پڑی دل دی نیتی سب کچھ ٹھیک ہو جاندہ ہے. آمنہ دے لال علیہ السلام دی زبان پاک دے نکلے الفاظ ذرا نوٹ فرما لو. میرے آقا علیہ السلام آؤ فرما دینے اے میری پیاری بیٹی فاطمہ, اور پتہ جے فاطمہ نالوں ود کے نبی نو کائنات وچ پیار کدے نال ہو سکدا ہے.
کون پتا جے کون سیدہ فاطمہ جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن بِضَعَةٌ مِّنِّي فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ کون فاطمہ؟ پیارے پیغمبر دے گھر آؤندیاں اللہ دے پاک نبی اٹھ کے بیٹی دا متھا چوم لیا کر دے۔ کون سیدہ فاطمہ؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے دل دا چین، آپ دیاں اکھاں دا سکون فاطمہ تے میرے آقا علیہ السلام نے سیدہ نو مخاطب کر کے فرمایا ہاں جیڑی ساڈی سوچ ہے او دا پلہ پھڑ کے جنت ٹر جائیں گے، او دا دامن پھڑ کے جنت میں ٹر جائیں گے، کوئی ضرورت نہیں عمل دی۔ سن لو میرے آقا علیہ السلام دا فرمان، آپ فرمان دے نے فاطمہ بیٹا عمل چنگے کر لے تے جے اپنے عمل چنگے نہ ہوئے فَإِنِّي لَا أُغْنِي عَنْكَ مِنَ اللَّهِ شَيْئًا۔ فاطمہ جے اپنے عمل چنگے نہ ہوئے تے میں اللہ دا نبی بھی تیرے کسے کام نہیں آ سکاں گا، میں تینو جہنم کولو نہیں بچا سکاں گا۔ نبی کے سن فاطمہ بیٹی، نبی کے سن فاطمہ بیٹی تے کری نہ چاوڑ میری، روز قیامت عملہ باجوں تے نئی خلاصی تیری۔ کائنات امام علیہ السلام اپنے خاندان دے لوگانوں اپنے قریبیانوں فرما رہے ہیں، دعوت دے رہے ہیں، اللہ ذوالجلال دی طرف بلا رہے ہیں۔ میں قربان جاواں صدقے جاواں ہن دعوت دا انداز اور ذرا دعوت نو نبی علیہ السلام نے پھیلا دیتا ہے اور زیادہ پھیلا دیتا ہے۔ حضور علیہ السلام حج دے سیزن تو فائدہ اٹھایا، مکے دے جڑے بڑے بڑے سردار سن اونا بھی حج دے سیزن تو فائدہ اٹھان دی کوشش کی تھی تے او تے اونا نو پہ گیا الٹا، انج تے لوگ خرے نبی علیہ السلام نو کوئی جاندہ سی کہ نہیں سی جاندہ تے مکے والیاں نے تکے نالی حضور دا تعارف کروا دیتا ہے۔ بڑے بڑے جڑے قبیلیاں دے سردار ہوں دے نا حج کرنے واسطے مکے دے چودھری اگوں دی جا کے آندے محمد دے متھے نہ لگے آجے صلی اللہ ہو، کہہ دے صلی اللہ ہو۔ آج انجے جی میں تو انو تکے نال کسے جلسے چلے آندہ ہے کہ اپنی مرضی نال ہی آئے ہو صلی اللہ۔ پیارے پیغمبر علیہ السلام ہاں جی توجہ میرے بار رکھو، ایک ایوے کہ جیڑی گل دا عام لوگانو نہیں سی پتا نبی علیہ السلام دے متعلق، او مکے دے بڑے بڑے سردار جڑے سر او نہ آکے نا تے بڑے بڑے لیڈرہ چودھریانو جڑے علاقہ بار تو آئے کہ جناب محمد دے آنکھیں نہ لگے آجے حتیٰ کہ وہ دے متھے ہی نہ لگے آجے۔ تے حضور علیہ السلام بھی موقع تو فائدہ اٹھایا، حج دے سیزن تو میرے آقا علیہ السلام بھی فائدہ اٹھا رہنے، آپ نکلے اردہ گرد تو آن والے لوگانو آپ نے دعوت دیتے تے ایک اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دیکھیا کوئی یسرب دے علاقے دے لوگ، اوہ عبدالقادر باس کرو پتر باس کر وہ چھڑ دے انہوں رہن بیٹھے رہن نبی علیہ السلام اوہ یہ دی مان لو جی میں اندازہ کر لو نکے نکے بال ٹور جو اپنے کرانو جی میں عبدالقادر اندہ انہوں بیٹھے رہن دے بس ٹھیک ہے اسے اپنا کام جاری رکھو۔ نبی علیہ السلام نے ویکھیا یسرب دے علاقے جو لوگ آئے نے 6 بندے ایک جگہ تے موجود نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو جا کے دعوت اسلام دیتے، مرضی رب دی
چھے دے چھے ہی کلمہ پڑھ کے نبی دے غلام بن جاندے نے چھے دے چھے ہی وہ ساتھی تے ایک بھی مخلص لب جاتے بڑی گل ہوندی ہے اور سیانے آندے نا ایک ایک تے دو ایک ایک تے دو یاراں ساتھی تے مخلص ایک بھی لب جاتے بڑا ہوندہ تے جے مخلص نہ ہون کانڈ پیچھے تیریاں جڑا وڈن والے ہون تے اے ہو جائے 100 بھی ہون تے اونا دی کوئی حیثیت نہیں فائدہ دی بجائے نقصان ہوندہ اور میرے آقا علیہ السلام دے ساتھی وفادار بھی نے جانثار بھی نے اللہ جتھے جتھے تیرے محبوب دے پروانے لیٹے نے اونا تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ نے دعوت دیتی چھے دے چھے ہی نبی دے غلام بن جاندے نے ہن اے واپس یسرب دے علاقے چلے گئے یسرب پہنچے نا حضور علیہ السلام اگلا سال آیا حج دا سیزن پھر آیا حضور علیہ السلام دے کول اے 6 بندے انہیں کوئی ہور بندے آنو دعوت دے کے مسلمان بنا کے تے مکے دے اندر لے آئے نے تے اللہ دے پاک پیغمبر نہ ملاقاتاں ہوئی ہیں تے عرض کر دینے سونیو ساڑی ایک خواہش تے تمنا حضور سانو کوئی خطیب دے دیو جیڑا ساڑے علاقے یسرب دے اندر جا کے لوگانو اللہ ذوالجلال دی توحیدہ پیغام سنائے لوگانو اللہ دا قرآن جا کے سنائے اے قربان جاواں میرے آقا علیہ السلام دی نظر انتخاب پئیے تے مصعب بن عمیر تے پئیے رضی اللہ تعالی عنہ پروانے ہو چاندے ہو کون جناب مصعب بن عمیر نے شہزادیاں والی زندگی بسر کرنے والا مکہ پاک دے اندر کھاندے پیندے کرانے دا نوجوان سے بڑا ہی حسین و جمیل صبح ویلے کوئی اور لباس پہن دا شام ویلے کوئی اور لباس پہن دا شہزادیاں والی زندگی گزارن والا مصعب تے میرے آقا دی نگاہ انتخاب مصعب تے پہ گئے اور پتا جے کون جناب مصعب نے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے صحابہ بھی بیٹھے نے اے جے سامنے ہو جناب مصعب آ رہے نے تے کائنات دے امام علیہ السلام دیاں اکھاں جو آنسو جے چمک اٹھ دینے صحابہ عرض کر دینے سونے ہو خیریت ہے نا اچانک اکھاں کیوں برسن لگ پیانے تے میرے آقا فرما دینے صحابیو او ویکھو نا میرا مصعب آ رہے ہے اسلام دی آمد تو پہلا اسلام قبول کرن تو پہلا یہ شہزادیاں والی زندگی بسر کرنے والا اے او میرا مصعب آج جو دی حالت ہے کہ سارے جسم تے ایک کوئی چادر تے جدے تے کئی ٹاکیاں لگیاں نے او پیارے مصعب نے تے مرضی رب دی کہ جنہ اللہ نے حسن عطا فرمایا جدہ آپ سونا اوڈی اللہ نے آواز بھی سونی عطا فرمائیے میرے آقا فرماندے نے مصعب یسرب چلا جا تے جا کے انہوں اللہ دا پیغام سنا حضرت اسد بن زرارہ رضی اللہ تعالی عنہ انہ دے کار جناب مصعب ٹھہرے سر اور مختلف علاقیاں دے اندر ڈیریاں تے جا کے پنڈاں وچ جا کے لوگانو اللہ دی توحید دا پیغام دین دے اللہ دی توحید دا سبق تے درس دیا کر دے ایک قبیلہ بنی عبد الاشہل اس قبیلے دے 2 سردار نے ایک سعد بن معاذ ایک جناب اسید بن حضیر نے رضی اللہ تعالی عنہ اے
سعد بن معاذ کہن لگا جناب اسید نو کہ اسد بن زرارہ دے گھر مصعب ٹھہرے ہے تے چونکہ میری او خالہ دا بیٹا ہے تے میں نہیں چاہتا بھی میری او دی منہ ماری ہو جائے تے تو جا میں انہوں خبر ملی ہے کہ او دے گھر کوئی بندہ مکیوں آیا تے آکے لوکانو نعوذ باللہ کو نوائی مذہب سناندہ پیا بے دین لوکانو کری جا رہے ہیں تے جا درہ انہوں دبکا شبکا لاکے آ اسید بن حزیر آئے آکے ویکھیا جناب مصعب لوگانو اسلام تے قرآن دی دعوت دین دینے پہ بڑا غصہ چڑھیا کہنے لگا خبردار تو انہوں جرت کی میں پیدا ہوئی ہے ساڑھے علاقے چاہ کے لوگانو معاذ اللہ بے دین کر دے ہو پہ اور نما مذہب نوی شریعت لے آکے سنان دے ہو خبردار ہے تو نکلن دی گل کرو آئندہ ادھر دا رخ نہ کرے آدھے حضرت مصعب بڑے تیمے مزاج دے بندے نے تے بڑے پیارے انداز نال فرمان لگے چوری صاحب گالے وے تسی سیانے بیانے بندے ہو دانا آدمی ہو جویں آندے ہو چلو اسی اومیں ہی مان لینے ہاں تے انج اے وے کہ بہو تے صحیح ساڑی گال سنو تے صحیح نہ چنگی لگی تے نہ مننے ہاں دے اسی بھی ٹور جانگے تے جے چنگی لگے تے گال منن چا حرج کیے بندہ وہ بھی بڑا سیانا سی پریاں دا بندہ دانا آدمی سی پینڈ دا نمبردار سے ایک کہن لگا بھی گالے کہ بڑی چنگی گل کیتی آ بڑی اچھی گل کیتی آ چلو میں بہ جانا تو ساں کیڑا مینوں تکے نال منا لینا جدوں گل دل وچ اے ہوئے نا کہ گل حق ہوئے چنگی ہوئے سچی ہوئے تے منن چا حرج کیے تے پھر اللہ ہدایت دے رستے کھول دیں تے جے سوچے ہوئے کہ سننا ہی نہیں اے چونکہ فلانی مسیح دا مولوی ہے اے فلانی جماعت دا مولوی ہے اے فلانے گروپ دا مولوی سننا ہی نہیں تے پھر تے اللہ ہی حافظ ہے اے کہن لگا بھئی ٹھیک ہے بھی گالتے تو اڈی ٹھیک ہے سناؤ دسو کی آندے ہو نیزہ ایک پاس سے ٹنگیا زمین چ گڈیا آپ سامنے بہ گیا تے حضرت مصعب اللہ دا قرآن پڑھن لگ پہ کہہ دیو اور کہہ چھڑو روٹی شوٹی کھائے ہو نا ماشاءاللہ حضرت مصعب اللہ دا قرآن پڑھن لگ پہ میں قربان جاواں وہ 10-20 منٹ گزرے ہونگے تے آج ایڑے چوری صاحب بڑا غصے چاہیا سی نا نکل جاؤ اگو ادھر دا رخ نہ کرے آندہ ہے اے دسو بھی تو آڈے مذہب وچ شامل کنج ہوئی دے بس او تو آڈے مذہب شامل کنج ہوئی دے حضرت مصعب رضی اللہ تعالی عنہ رہنمائی فرمائی چودھری صاحب جیڑے بڑے غصے وچ سن ہن پہ پڑھ دینے اشہد اللہ الہ اور تسی بھی پڑھ لو ٹھنگ شاہ والے ہو لا الہ الا اللہ اچھا ہون اگلا راہ آپ ہی دسن لگے کہنے لگے بھی ساڑھے پینڈ ایک اور چوری صاحب نے ساڑھے قبیلے دے تو آنو پتہ ہے نا کئیاں پینڈ ہے جو 2 نمبرداریاں ہوں دیا نے ایک وکھری پانڈ دا دوسرا وکھرے علاقے دا کہنے لگا ساڑھے ایک اور قبیلے دے چوری صاحب نے سعد بن معاذ دا نام ہے بڑا اکھڑے آنا انہیں بڑا اوکھا ہے تے انج میں کوشش کرنا بھی کسے ہیلے بانے انہوں میں تو آڈے کول کالنا کال میں دینا وہاں تے قابو تسی کر لے آجے راہ ہونا پہ ہی دسن دیا پیج میں دینا وہاں تے قابو تسی کر لے آجے ہن واپس گیا اگو لوکی بیکھن ڈیا نے تے کہنے لگے سناؤ چوری جی کہنے لگا بھئی سعد میں ویک کے آیا حالات ویسے میں انہوں نے دبکا شبکا بڑا لایا لیکن ایک گل لے بھئی او جیڑا اسد بن زرارہ تیرا خالہ دا بیٹا ہے او دے خلاف قبیلہ ہارسا دے کچھ لوگاں نے پروگرام بنایا انہوں نقصان پہنچان دا او دے تے حملہ کرن دا تے منو تے بڑی تشویش ہوئی ہے بڑی پریشانی ہوئی ہے ہن او جڑی مذہبی مخالفت سی نا او دب گئی تے خون ذرا جوش وچ آ گیا انہیں آکھیا اوے انہاں دی جرت کیویں ہوئی کہ او میرے خالہ دے بیٹے تے حملہ کرن میں نبڑ لاگا انہاں نال نیزہ پھڑیا
تے سیدھا ادھر چلے گئے جا کے ویکھیا اوتھے تے پرسکون ماحول تے ہن پھر او دینی نفرت جڑی سی پھر عروج تے آ گئے بھئی انہیں میرے نال دھوکھا کیتا کہن لگے ہوئے گل سنو میں سنیا تواڈے بارے تسی لوکاں نو بے دین کر دیو پے تے خبردار ایتھوں اٹھن دی گل کرو معلوم ہوندا ہے خطیب نو دھیمے مزاج دا ہونا چاہیے خطیب نو دھیمے مزاج دا نرم مزاج دا کسے لے کوئی کر بھی لے تے خاموش ہو جائے انج کسے لے اپنا دا لگے تے آپ بھی کر لے کوئی حرج نہیں کیوں جی کسے لے اپنا دا لگے موقع لگے آپ بھی کر لے تے انج کسے لے موقع بموقع ویکھنا چاہیے سن کے ذرا نرمی اختیار کرے خاموشی اختیار کرے ضروری نہیں بھئی ہر ایک نو اکھڑی کوہاڑی انگریہی پہنا اگلے دے متھے چی وجنا نرمی نال پیار نال محبت نال ذوق نال دعوت دینی ہے چونکہ منبر دی جڑی زندگی ہے وہ بڑی اہم زندگی ہے آمینہ دے لال علیہ السلام نے اتنا بڑا بہت علماء دے کندے آتے رکھیا کہ کائنات دے امام نے نبوت والی زبان تو فرمایا آپ فرمان دے نے آلو علماء اے بڑی بڑی ذمہ داری مولوی ممبریاں لب دے پھر دینے اور جنہوں نبی دا ممبر مل جائے اس تو بڑی سعادت خوش نصیبی کوئی نہیں آپ فرمان دے نے آلو علماء العلماء ورثۃ الانبیاء آپ فرمان دے نے میری امت دے علماء جڑے نے اللہ ذوالجلال نے انہوں نبیان دا وارث بنا دیتا ہے تے میرے آقا علیہ السلام دا غلام اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت جناب مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ بڑی نرمی نال بڑی محبت نال بڑی دنائی نال بڑی حکمت دے نال حضور علیہ السلام دا خادم کہنے لگا چوری جی کی ہو گیا بگوی صاحب آگئے ماشاءاللہ لو میں اپنی گل مکا دینا ہوں ماشاءاللہ علماء تشریف لے آ رہے ہیں میری خیر ہے تو ہی زندہ باد اللہ تینو سلامت رکھے علماء تشریف لے آ رہے ہیں تے انشاءاللہ آج رات گئے تک تو آنو اللہ دا قرآن سنان گے کتاب و سنت دی دعوت سنان گے میں دا سے رہا ہوں حضرت مصعب نے وہ دی بھی گال سنی تے اوہوئی انداز اوہوئی طریقہ فرمان لگے چوری صاحب کیوں غصے ہوندے ہو کیوں ایمیں پریشان ہوندے ہو ساڑی بہ کے گالتے سنو نہ چنگی لگی نہ منیا جے اسی بھی ٹور جانگے تے جے گال چنگی لگے تے منن چا حرج کیے کہنے لگا بھی گال تیری سولہ نے ٹھیک ہے چلو سون لئی نیا وینیا تسی کی آندے ہو تے تساں کیڑا مینو تکے نال منوا لینا سامنے بہ گئے منٹ 10 نہیں گزرے تے دوجا چودھری بھی پڑھ دے اشہد اللہ الہ تسی نہ پڑھے آجے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے مسلمان ہو گیا ہن واپس جان لگا اگو پنڈ دے لوگ باہر نکل کے کھلوتے نے تے اسید بن حزیر بھی ویکھن واسطے آئے نے بھی کی بنا کے آئے ہے تے اے چوری صاحب پنڈا ٹورے نا تے بندے آندے نے جویں دا گیا سی نا اونج دا لگدا نہیں پیا معلوم ہوتا ہے کوئی گڑبڑ ہو رہی ہے کوئی وعدہ کاٹا ہو گیا ایک گئے پنڈ دے لوگ اگوں آئے تے کہن لگا پرا ہو جاؤ میرے نہ کلام نہ کرے آجے انہاں کیا چوری دی تبدیلی آ گئی ہے چوری دی ایڈی چھتی تبدیلی آ گئی ہے ہویا کی ہے ہونتے چنگے بلے گیا سو ہویا کیے کہن لگے تو انہوں پتہ نہیں میں آمینہ دے لال دا کلمہ پڑھ لے آئے وہ کہن لگے تو پڑھ آیا تو سانو منہ کھور آیا
سانو بھی بڑھا دے تے سارا پنڈ ہی پڑھ ایویں چاند ایک چھڈ کے نا کئیاں نو بیماری ہوندی ہے بھی سارا پنڈ ادھر نو جائے انہاں ڈیڑھ دی مسجد وکھری بنانی ہے انہاں سارے پنڈ دی مخالفت کرنی ہے ایویں چاند ایک لوگ چھڈ کے تے سارا قبیلہ پڑھ دے نشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھ دینے تے مصطفیٰ دے مرید بن جاندے نے صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر نے انج دعوت دا آغاز فرمایا حضور علیہ السلام پریشانیاں تے اٹھانیاں پئیاں نے کتے میرے آقا نو جسمانی دکھ دیتے گئے کتے آپ نو روحانی طور تے ستایا گیا پریشان کیتا گیا کائنات امام علیہ السلام نو کتے پاگل نعوذ باللہ آکھیا گیا کوئی ساحر کہہ رہا کوئی مجنون کہہ رہا کوئی جادوگر کہہ رہا کوئی دم کٹا کہہ رہا کوئی بے نسلہ نعوذ باللہ کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے سونیوں حالات دا مقابلہ کرنا پریشان نہیں ہونا تے گھبرانا بھی نہیں میں کائنات دا رب وعدہ کرنا وا انا آتینا کل کوثر انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر جڑے تانوں بے نسل آندے نے نا جڑے تانوں دم کٹا آندے نے تے جڑے تانوں معاذ اللہ اونترا آندے نے سونیوں میں کائنات دا رب ہو کے اعلان کر رہا بے نسلے بھی ایک ہوئی نے دم کٹے بھی ایک ہوئی نے اونترے بھی ایک ہوئی نے نام بھی اینا دائی مٹ جانا تے سونیا اساں تیرے نام نو سارے جگ تے غالب کر دینا اساں تیرے نام نو ساری دنیا تک پھیلا دینا اور رحمان نے قرآن دے اندر وعدہ فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سونے اساں تیرے ذکر نو بلند کر چھڑنا ہے اور ویکھلا نبی دا ذکر بلند ہوندا پیا حضور علیہ السلام دا ذکر اللہ نے بلند فرما دیتا آپ دے دشمن بے نسل اول تے انہاں دا نام سننا ہی گوارا کوئی نہیں کردا تے جے سن دے نے تے لعنتا پا کے نام لیندے پچھلے ہفتے مینو جان دا اتفاق ہویا اللہ تو آنو بھی مکے لے جائے ہولی ہولی آکھیا جائے مہنگائی بڑی ہو گئی ہولی آکھیا جائے کتے قبول نہ ہو جائے اللہ مکے لے جائے مدینے بھی لے جائے مینو میدان بدر دے اندر جان دا اتفاق ہویا جتھے اسلام دی پہلی جنگ لگی ہے نا میدان بدر اسی اوتھے پہنچے ہے وہ نوجوان پاکستانی سن کو سندھ علاقے دے میں دیکھیا ڈنڈا انہیں پھڑیا پہلا تے جناب ڈنڈے ماری جائے زمین تے پھر انہیں جتی لا لئی میں سمجھا بھی پتہ نہیں کی مسئلہ اسی وہ دے قریب چلے گئے میں انہوں پوچھا پتر خیر ہی ہے نا تھے کیے آندھا اے او کھوئے جتھے نبی علیہ السلام نے بےمان ابو جال نو سٹیا سی تے میں نو جتیاں مارن دیا یعنی نفرت دا تے غصے دا اظہار انج کردا پیا ڈنڈے ماری جاندا ہے ایتھے ابو جال بے ایمان دبے ہے جتیاں ماری جاندا ہے اج او دا کوئی نام سننا بھی گوارا نہیں کردا آمنہ دے لال علیہ السلام دے دشمناں دا نام اللہ نے انج مٹا دیتا ہے تے جدوں ماں پیارے پیغمبر علیہ السلام دی واری آئے عرش والے نے فرمایا وارفعنا لک ذکرک
اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنا جہان نے نبیاں تو اچائی شان پایا سلطان نے کر کر وچ پہنچیا ویکو اج نام سرکار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرماندے نے افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی تھمہنا نہ رویا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھ لیا ان دل دی صفائی تھی اسم گرامی جس دا آج ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں کون پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی ہے کہ میرے آقا نو اللہ نے او شرف تے او اعزاز عطا فرما دیتا کہ اللہ لے جانا کتے خاص کر کے حج دے موقع تے لکھاں لوگ ہوتے کٹھے ہوئے ہوندے نے تے میدان عرفات وچ سارے جمع ہوئے عام روٹین ہے تے کوئی تقسیم ہوندی ہے کوئی مکے ہوندے نے کوئی مدینے ہوندے نے لیکن عرفات دے دن سارے حاجی چونکہ نبی علیہ السلام نے فرمایا کہ حج عرفاتی حاضری دا نام ہے جے میدان عرفات وچ بندہ نہیں گیا تے او دا حج او دا کوئی حج نہیں ہن ساڈے بیلی 5-7 لاکھ روپیہ خرچ کر دے نے حج واسطے تے اے نہیں سوچ دے وہی جان لگیا مولوی صاحب نو پوچھ ہی لئیے بھی حج کرنا کینجے انہی زحمت ہی گوارا نہیں بس بابے انہوں نے گال چا ہار پا کے جہاز چاڑ دیو اگے پتا نہیں بابے انہوں نے نہ کرنا کی ایک دوست نے گال سنائی کہنے لگا بھی ساڑھے نال ایک بزرگ گیا سن حج واسطے اسی منہ چلے گئے ہن 8 تاریخ نو یعنی 8 ذوالحج نو مناچ جانا ہے مناچ و عرفات جانا ہے عرفات چو مزدلفہ آنا ہے مزدلفہ چو پھر منا آنا ہے شیطانہ نو کینکریاں مارنیاں نے خیر کہنے لگا جی اسی حج واسطے گیا بزرگ ساڑھے نال سنے تے اسی مناچ بھی لب دے رہے عرفات بھی لب دے رہے مزدلفہ بھی لب دے رہے بڑے پریشان ہوئے بھی پتہ نہیں وہ بچارہ کتے بابا گم ہو گیا ہن چونکہ سارے حاجی تے عرفات چلے جاندے نے تے بیت اللہ گنتی دے لوگ جڑے کو مقامی لوگ ہوندے نے کوئی طواف کرنا والے اوہی رہ جاندے نے ویل ہو جاندی ہے آندھا اسی جوں لبن لگے کوئی نہ لبے جدو اسی واپس آئے نا عرفات تو حج تو فارغ ہو کے مکے آئے بابے اور سانو مل گیا ایسی پوچھا بزرگو اسی تے پریشان سا کتھے ٹور گئے سو آندھا پتر میں سمجھا بھی مکے واہ ویل ہوئی ہے چل بوسے تے راج راج کے لیلہ انہوں نے بچارے کو پتہ ہی نہیں وہ حج تے عرفات دی حاضری دا نام ہے اللہ ساریانو عرفات دی حاضری نصیب فرمائے اور اس دن سبحان اللہ لکھاں دنیا تے سارے اندہ لباس بھی ایک تے بولی بھی ایک لکھاں دنیا پچھلے سال لکھیا سی غالباً 3 لاکھ بندے نے حج کیتا ہے کوئی کالا ہے کوئی گورا ہے کوئی عرب دا ہے کوئی عجم دا ہے کوئی شام دا ہے کوئی ایران دا ہے کوئی عراق دا ہے کوئی چین دا ہے کوئی جاپان دا ہے کوئی کتوں دا ہے کوئی کتوں دا ہے تے سارے دی بولی
ایک تے لباس بھی ایک چٹی چادر لک بنی ہے ایک چٹی چادر اتے لئیے تے زبان تو پڑھ دے لبئی اللہم لبئی فرماندے نے اچھے کھلو کے ذرا مارو تیاننی اچھے کھلو کے ذرا مارو تیاننی اے وچھے پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو اے ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میرے بھائی میرے برادر نبی پاک علیہ السلام دے دشمن تے مخالف آپ نو روحانی طور تے بھی بڑا پریشان کیتا جسمانی طور تے حضور علیہ السلام نو بڑا ستایا پر عرش والے رب نے اپنے محبوب نالے وعدہ فرمایا سونےو تو آڈے دشمن مغلوب رہنگے تو آڈے مخالف بالآخر بے نام و نشان ہونگے اور سونےو دنیا تے بھی عزت تے عظمت دا چنڈا لہرائے گا تے تو آڈی عظمت دا لہرائے گا تے میرے محبوب قیامت دے دن میدان محشر دے اندر بھی عزت و عظمت ملے گی تے تو آنوی میسر آئے گی اللہ سانو سارے آنو ایسے محبوب دا سچا تابعدار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب یہ تھے الحمدللہ شعر ربانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ